بسم الله بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائے, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو سب تو پہلے اپنے چینل نو لائک کرو سبسکرائب کرو تاکہ تواڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو جڑیاں نے آندیاں رہن, انہاں دا نوٹیفکیشن تہانوں ملدا رہے. دوستو ماشاءاللہ بھائی ہوراں چار گاواں لئیاں نے, اللہ پاک بھائی ہوراں نصیب کرے چوڑیاں پیڑیاں چگنیاں دے جی, اللہ پاک سال امے کرے نے جی. دو گاواں باڑے کلر دیاں نے, وہ اینڈ تے ویڈیو لگی وہ لئی ہیں سن نے, پھر اے گئے نے تے بھی دو پسند آ گئے انہاں نوں. ایک ویڑ علی کھیری ہے پرلی جڑی ہے ماشاءاللہ, لباس تو دی ویندے پیو, دوجی چھگی ہے. اللہ پاک انہاں دی زندگی کرے, اللہ پاک سال امے کرے لینے دینے والے, اور خیر و عافیت نال جی انہاں دا مال انہاں تک پہنچے جی. صبح بھائی ہوری پہنچ گئے سن جی. باقی گل ہوندی دوستو نصیب دی, جو نصیب ہے جی, دے نصیب ہے جیڑا جانور ادھر جانا ہوندا جی. اے ہن دوستو وڈی ویڑ ایک دوست دے بھائی ہے انہاں دتی سی, لیکن اس پاسے نہیں جا سکی, ادھر انہاں دے نصیباں ہی سی. وڈی دے وڈے کام نے جی ماشاء اللہ, ویڑی بڑی چکی جی, علی تھلو تیاری کردی پھردی, بڑے لباس علی ویڑ ہے. باقی اللہ پاک خیر کرے جی, خیر ہوئے اپنا پہنچن دی. اتھو صبح دیاں چلی گئیں جی ویڈیو, تھوڑی میں لیٹ ذرا اپلوڈ کیتی, دوجیاں گاواں دی ویڈیو اپلوڈ کرنی سی. باقی دوستو اے سکرین تے نمبر دیتے ہونے آئی صاحب دے, واٹس ایپ ایمو اینا نمبرہ تے بنے ہوندے, کسے بھی دوست نے کسے بھی جانور دی کوئی بھی ڈیٹیل لینی ہے معلومات لینی ہو, انہاں نمبرہ تے واٹس ایپ تے ایمو تے رابطہ کر کے پوچھ سکدا ہے. میں انشاءاللہ انہوں پوری ڈیٹیل دیاں دا دوستو, کیونکہ جانور کئی آر دے نے کئی جاندے نے روز دے, وہ آئی صاحب نو ذرا سمجھنے مشکل ہو جاندی کئی واری کہ تسی کس جانور دی گل کر رہے ہو. وہ آسانی ہوں تھی وہ سکرین شاٹ لے لو, پکچر لے لو, عمران اس جانور کی ڈیٹیل ہے, اسی لینا چاہتے ہیں یا اسی جانا چاہتے ہیں یا جڑی گل بات ہے, وہ ان شاء اللہ میں تھنوں واٹس ایپ سے ایمو تے ریپلے کر دینا وا. بس ہاں کئی واری کال نہیں چک سکتا ڈیوٹی تو ہونا, لیکن میں میسیج کا جواب ضرور دینا وا, میسیج کا میں ریپلے ضرور کر دینا. باقی جڑے دو سعودیاں نے انہوں نے پتا واٹس ایپ سے کال نہیں ہوں, ویپن وغیرہ لا کے کال کرنی پی. باقی دعا گواں دوستو, اج ایک اور گاں آندی سی لال جے رنگ دی, وہ بھی دے دیتی جی لاہور دے حاجی ارشد صاحب نے, انہاں لے لی جی وہ گاں. ویڈیو اپلوڈ کیتی تھی تھوڑا جہا ویڈیو چ ڈیفالٹ سی, وہ دی پھر میں ڈیلیٹ ویڈیو کرنی پی ویڈیو جی. باقی لبا پھر وہ اگے نال جے انہاں دے گاں جائے جی دو اور گاں. بسم اللہ الرحمن الرحیم, جڑا بندہ اے کائیں تے واج رہیا اللہ پاک یا اللہ انہوں نصیب کرے, یا اللہ جوندیاں رہن, یا اللہ بہو اللہ پاک رنگ لائے, سو انہاں دے سال لمے ہون, اگوں تے دودھ پتر نصیب نہ آلے تے ماشاء اللہ مال بہو چنگا, سو بندے بھی چنگے, یا اللہ نصیب ہو, یا اللہ جوندیاں رہن, اللہ بہو دے سو زندگی والی ہو. تے السلام علیکم. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. دوستو یہ دو گاواں نے جی ویڑا نے, ایک سو گئی ہے جی, اس بچہ دیتا ہے ماشاء اللہ جی, بڑا پیارا ویڑی بڑی چنگی کھلے چڈے دی کھلے لباس دی, تے ماشاءاللہ دونوں آسٹریلین فریزین ویڑاں نے جی. اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی, تہانوں چگنیاں پیڑیاں دے جی, چھوڑیاں دے جی, اللہ پاک تہاڈے نصیباں چ ہون جی. تے باقی دوستو سودا نصیب دا ہے, جو نصیب ہے جی دے نصیباں چ ہے ادھر جانی جانی, جتھے انہاں دا دانا پانی لکھیا ہے نا اتھے جانا ہی جانا جی. تے ماشاءاللہ دوویں ویڑاں چنگیاں جی, اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی, چھوڑیاں پیڑیاں چگنیاں دے جی.
ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਡਿਸਕ੍ਰਿਪਸ਼ਨ ਵਿੱਚ ਵੀ ਨੰਬਰ ਦਿੱਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਆਈ ਸਾਹਿਬ ਦੇ, ਵਟਸਐਪ, ਈਮੋ, ਕੋਈ ਵੀ ਜਾਨਵਰ ਦੀ ਤੁਸਾਂ ਜਿਸ ਬੰਦੇ ਵੀ ਕੋਈ ਜਾਨਵਰ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਉਹ ਵਟਸਐਪ 'ਤੇ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ। ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਦੋਸਤੋ, ਉਮੀਦ ਹੈ ਸਭ ਨੂੰ ਜਾਨਵਰ ਜਾਂ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗਦੀ ਹੋਵੇ, ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਦੋਸਤੋ, ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂਗਾ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ, ਫੀ ਮਾਂ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। ਮੈਂ ਬੰਦਾ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਨਾ।